السلام علیکم، کیا حال چال ہے؟ تکڑے ہو؟ اور سناؤ، طبیعتاں کیسی ہیں؟ فٹ ہیں؟ گھر بار خیریت ہے؟ اچھا جی، تے اج دا کردے ہاں ولاگ سٹارٹ۔ جس طرح تہانوں پتہ ہے، جٹ بندے صبح صبح اٹھنا ہوندا ہے تے پہلے اپنے جانوراں نوں، کیونکہ سردیاں دا موسم ہے، باہر کڈھنا ہوندا۔ جس طرح تساں ویکھ رہے ہو، تھوڑا تھوڑا نا سوجھلا ہو رہیا ہے، صبح دی سویر ہے۔ چیک کرو پنڈاں دا ماحول۔ آ میرا یار، جلدی کر، جلدی کر اگاں۔ او کدے گیا ہے؟ جلدی کر، جلدی کر۔ جلدی کر یار، اگے لیٹ ہو گئی، اج لیٹ اٹھیا توں وی۔ ہو گئی ہے، دودھی آون والا ہے۔ ہاں، جلدی کر، دھاراں ہی کڈھنیاں نے فیر، ہیں۔ جلدی کر، جلدی کر۔ کافی دیر ہو گئی ہے۔ اج کے کریندا نہیں ہے؟ ستے ہاں۔ ہاں۔ تے جاگ نہیں ہوئی۔ راتی اصل تو نا یار جیہڑی آئے ہوئے ہن، ہاں، گپاں وچ۔ تے اس واسطے لیٹ ہو گئی۔ ہور تو مسئلہ نہیں ہے۔ چلو خیر ہے، کوئی نہیں، اک دن دا۔ او کتا کیوں بھونکدا ہے؟ کے ویکھی کھڑا دے؟ کوئی نہیں، خیر ہے، اپنے ہی ہونے، جیہڑے ہی ہونے۔ ہاں جی، چیک کرو کیہڑے کیہڑے اس طرح کم کردا، ذرا کمنٹ وچ دسیا ہے۔ ایہہ ساڈا پنجاب ہے۔ انشاءاللہ نا ڈور اسی ہن باہر کڈھ لئی۔ تے او آکھسی تے ایہہ نال نہیں کرا رہی ہے تے بات اگے تہانوں دکھانے آں انشاءاللہ۔ ہاں جی بھائی جان، کجھ سویر تے ہو گئی ہے تے ایہہ چیک کرو، صبح صبح ہے۔ تے اسی آکھیا چلو دھار کڈھ دیندا ہی نا، اگ بال کے کوئی سیکیے۔ کیوں گا میں؟ اگ سردی بہوں آئی۔ ہاں، اج سردی تاں لگی تے کائیں نہیں۔ نہیں، سردی ہے۔ بابا، ایہہ سردی؟ اج بچت ہے، بوڑھا پیادا بچت ہے تے توں آ سردی۔ اج بدلی شدلی معلوم ہو رہی ہے۔ آئے، اگ دا مزہ آ گیا جی۔ ہلا مزہ لائے۔ ہائے ہائے۔ اے ابے جان ہن اٹھیا ہے نا۔ میں نے کہا، گوشت کھاندے ہیں، تندے تو بات اٹھی۔ ہاں۔ چلو ہن دھاراں کڈھنیاں، گامے جلدی کر لا۔ تیریاں ہی راہواں تے نبھائی زندگی۔ او سورا۔ کھلو، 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 کھلو۔ کھلو، کھلو۔ او۔ آ جا، آ جا۔ ہاں جی بھائی جان، دھار کڈھ رہے ہیں۔ ٹائم ہو گیا، تھوڑی جی لیٹ ہو گئی۔ پر پہلے شاید کٹا چھوڑے نا۔ ادھر آئے۔ تسی تو ویلے تے پالے سن۔ ایہہ گل میں ستے پیا سی نا۔ ہاں۔ ہائے ہائے۔ کروالی تھوڑا پچھے کرے لت۔ شاباش۔ جلدی کر، جلدی کر۔ ہلو۔ دودھ پیونے ایڈے سوکھے نہیں ہے میرے بانگا۔ ہاں جی بھائی جان، چیک کرو۔ ہیں دودھ کڈھیندے نے، ہیں جی، ہیں جی، آہ۔ دودھ پیونے ایڈے سوکھے ہوندے تاں مڑ ہر کوئی نہ پی لیندا گھر بہہ کے، لیکن او گاویں کم چنگا نہیں جیہڑے گھر بہہ کے مل نال پی لیندے۔ لیا، دتا 100 تے لے لیا۔ دودھ the rate ہی کوئی نہ ہویا، ہیں؟ جٹ بندے دی نا بھائی ماری ہوئی ہر کدوں۔ ہاں جی، ہن تہانوں اگے جس طرح دکھایا ہے نا، ایہہ دھاراں کڈھیاں تے ہن کر رہیا میں اک ہتھ نال، ویکھ لو۔ اے ڈنگراں دا جیہڑا ہوندا ہے نا گوہا پا، ایہہ آپ کرنا ہوندا ہے۔ جٹ بندے آں، جٹ بندے سمجھدے نے۔ باقی جیہڑے نہیں ایہہ کم جنہاں کیتا، اوہی ویکھن جٹاں دے نظارے۔ اور ریڑھی کھلی جیہڑیاں بھرنیاں، چیک کرو۔ میں کترا اگے اک ٹائم تو گھت دتا۔ تے وت پیا ہور وی اتنے پائیاں کوئی۔ تریل جیہڑی ہے نا، تریل سمجھدے ہو، شبنم۔ پٹھے تو لے جاسی نا تے فیر انشاءاللہ پٹھیاں تے جڑ جاندے آں۔ ایہہ ساری دیہاڑ تہانوں پتہ وا، صبح 4 بجے تے اٹھیدا اے تے فیر سارا دن ای کم وچ لگ جاندا۔ جٹ بندے اک گل ویسے بڑا مصروف ہوندا اے۔ اپنا کم شم کیتا، نہ دنیا دی تے نہ کسے ہور شے دی۔ کوئی فکر نہیں، نہ کوئی لوچ، نہ کوئی جھگڑا، نہ لڑائی کسے نال۔ جٹ بندے دی اپنی اک مستی ہوندی اے۔ اس واسطے اسی مستی اچ رہنے آں اپنی اٹھ ٹائم۔ پھوڑا معلوم، پھوڑے شوڑے ہیں۔ ایہہ اسی علم بلند کریا اے کہ انشاءاللہ اپنا پنجاب جیہڑا اے نا، اوہنوں پروموٹ کرنا، بھاویں سانوں لائک کرے کوئی نہ کرے کدی۔ پر لیکن اسی انشاءاللہ جے تائیں زندگی اے، پنجاب وکھاونا اے، لازمی وکھاونا اے انشاءاللہ۔ چلو اگے تہانوں وکھانا۔ کم بڑا رہندا جے تے مڑ اک واری بند کر دوں، ہتھ نال کم کرنا۔ تے آ ساڈا ڈیوا پیا سوہنا جیہا، پتہ اے رات نوں ایہہ بلدا اے، کیونکہ نا ایتھے جے ساڈے کول لائٹ دا مسئلہ ای اے، اجے نہیں ایتھے پہنچی، پہنچ جاسی کسے دن۔ ہاں جی بھائی جان، جس طرح تہانوں دسیا کہ گوہا پا کر لیا نا، تے موسم بڑا خراب اے، چیک کر لو، دھنداں شنداں آ گئیاں ہن، کوئی موسم ہن ٹھڈا بن گیا، کاچیاں پکسن تے آ، ہن پٹھیاں the time ہو گیا۔ نکے نوں بھیجیا اے تے بھاویں تے کاوڑے بیٹھا ہوسی۔ پچھوں آ بہنا، بڑا کم اوکھا نے، یقین جانو، ایہہ سردیاں چ وی نا۔ آ کتے دے کم چیک کرو، ایہناں دی بھائی موج اے۔ اسورا، اوئے، اوئے، کھلو جا۔ کدھر ویکھی کھلے؟ او بیٹھے نے بھرا چھوٹا۔ وڑ وڑ میرا پتر، جلدی کر۔ آہدا پیا توں افسر لگو اے۔ میں آکھیا نہیں افسر کوئی نہ، تے میں آپ آ رہی ہاں تے اج آیا انشاءاللہ۔ ہاں مانگا، وڈھیندا بیٹھا؟ ہاں؟ وڈھیندا بیٹھا۔ بڑے بہوں ڈھلا توں تے او۔ کے بنسی؟ بھاویں نا وڈھا۔ یار، میں پالا بڑا لگدا۔ پالا تاں ساریاں لگدا، بھاویں نا۔ آ ممی ڈیڈی چھپ رہا۔ توں وڈھ لے، ہیں؟ بڑا بہوں پالا لگدا۔ کیوں؟ پالا کیوں لگدا؟ پالا تے نہیں لگنا چاہیدا۔ اس کم میں کیہڑے پالے لگ؟ پالا ہووے یا گرمی ہووے، کیوں جی؟ ایہہ کم تاں کرنا اے نا۔ ایہہ تاں او لگاتار ہویا۔ ہاں، ایہہ کم کر اگے۔ ڈرامے نہیں کرنے۔ ہن کہ میں وڈھنا لازمی۔ یار، میں وینا اے کم کداں؟ کدے توں کدے کم؟ میں شہر وینا۔ دفع کر، چھوڑ پراں۔ اچھا، کنا منافقت نالوں تاں ایہہ بہتر اے، ہیں؟ کیوں جی؟ وفا تاں کریندا اے نا۔ ارے نہیں کہ میری سنگت دے رولے جگ تے نہیں۔ جتھے دل اے ٹل ازما لویں، جد تیرے چ مک وفا جاوے۔ ایس کتے دا جوٹھا کھا لویں۔ ہیں؟ تاں ویسے بڑی شے اے۔ اور رات میرے نال اک دوست آ، ڈیرے دے کولوں ٹپیا نا، تے اولے تائیں میں گھر آواں نا۔ ایہہ بڑی راکھی کر رہیا تے مینوں آہدا، کتا ای مینوں دے جائیے جے میں دوڑ دے۔ کتا بڑی وفا شے اے، وفا والی شے اے۔ اج کل کنا بندیاں نالوں نا کتے اجے وی چنگے۔ ہاں جی، ہن نا پٹھے وڈھ لین۔ اج میں گیا بعد چ کونی وڈھے پٹھے، ویسے دی گل اے۔ تے نکے لایا کھوتی تے جو لے، جلدی کر لد میرا مانگ۔ چنا، اج تینوں یار نا بوتل پلا دیونی۔ ساڈے بوتل تے گوشت کھوا۔ گوشت کھوا، واہ، پٹھے وڈھے نہیں تے اپنے وڈھے نہیں، کوئی ملک دے وڈھے نہیں۔ تے میرے کلیاں دے جیہڑے جنے گوشت کھوا۔ گل ویکھو یار، ہاں، تسی دسو۔ پٹھے جیہڑے وڈھے تے میں گوشت کھوا۔ گوشت تلے تاں کھاندا ہی نہیں، دی وے اپنی صحت تاں ویکھ، گوشت کھاون والی لگدی اے۔ انجی اللہ فعل دیا قسم اللہ دی۔ جلدی جلدی کم کر۔ تے ہاں بھئی فری ہو ویندے ہو، ہیں؟ ہور سناؤ جی، نال ہی ہو، کوئی دسو کہ تسی ایہہ کدی کم شم کیتا؟ اے شبنم تہانوں وکھا رہا۔ نظر اول تو تہانوں آونی کہانی۔ تے اے ہن ڈاہ دتی۔ اج کل کیونکہ تریل بڑی دھند آ رہی۔ اے اُتے ویکھ لو قطرے ہیں جی۔ جلدی کر۔ ہاں جی بھائیا، لگ گئے پٹھے۔ انشاءاللہ پترے کریسی۔ اج ہک ٹائم دے وڈھن، ہک ٹائم دے نہ اجے راہندن۔ تے اے ویکھو اجے ویہلیاں کھلیاں نیں اج۔ تے آ ہن کترا کرینے آں، کتینے آں، سردی بڑی ہے، ہتھ دھوتے نیں۔ اوئے ہوئے، میں آہنا کوئی ہفتہ سارا نہاونا نہ پوے نا۔ ہو گئی اج تاں۔ جلدی کر، جلدی کر۔ میرا مانگا جمپ کر۔ اوئے ریس دا تے بند ہوندا ای بند۔ میں آہنا بند ہوندا ای۔ پانی کون کڈھیا؟ او پانی کون کڈھیا؟ کیوں؟ او پانی گھٹ خراب ہو ویسی آ۔ اے، بدلا مرے نا۔ او ویکھو دھوں، ہاں؟ چیک کرو۔ اچھا، پنجاب، پنجاب بیبی۔ ہائے اللہ۔ میں نا پانی گھت لیا۔ یہ گل نہیں بنتے۔ آیو، پانی گھت لا۔ ہاں جی، السلام علیکم۔ سارا دن کم شم کر کے تے اس ٹائم تہانوں پتہ ہے تقریباً ہن مغرب ہو کھلی ہے، اذاناں ہون والیاں ہن۔ تے ہن جس طرح جانوراں نوں نا اندر ڈکنا، کیونکہ سردی بڑی ہے۔ تے میں آکھیا پیا ہن ویکھ لو، دکان شکان کر نکا بند رہیا۔ تے میرے نال دی کوشش کیتا کرو، جتنا جلدی ہو سکے نا، جانوراں نوں نا اندر جلدی توں جلدی دوبارہ بند کر دتا کرو، کیونکہ جس طرح انساناں نوں سردی لگدی ہے، اسی طرح جانوراں نوں وی بہت سردی لگدی۔ لائٹ بالے نا، تے ایہہ ذرا نا چیک کرو، بنھ دتے نے۔ جلدی جلدی بنھ، پکے کر کے بنھ، سوڑے کر کے، چھوڑ نہ ونجے راتی وقت۔ تے ایہہ میسج ہے کہ جانوراں نوں نا بالکل موسم دے لحاظ نال جلدی جلدی انہاں the care کیتی کرو، جلدی اندر بنھے۔ اج کل جس طرح ٹھنڈ شنڈ ہے، تے صبح ہی تھوڑی جئی ترلا کر لیا بھئی، تھوڑے جے لیٹ کر لیا بھئی نا، اذاناں توں پچھے۔ تے ہن دھار شار کڈھ لئی، جاواں دے ہن گھر۔ انشاءاللہ روٹی کھا کے تے واپس آیا ڈیرے تے۔ ہن راتی تاں اس تے اسے نال اج دا ولاگ ختم کردے آں۔ تے ہسدے رہو، وسدے رہو۔ پنجاب دیاں تے پنجابی لوکاں دیاں گلاں نکیاں نوں دسدے رہو۔ تے انشاءاللہ ملسی اگلے ولاگ وچ۔ تے دعاواں یاد رکھیا ہے، سانوں تہاڈے پیار دی بڑی ضرورت ہے۔ باقی تہاڈی مرضی اپنی ہے۔ اے دیکھ، چیک کر لو سین شام دا، نظارہ لوا دینے آں۔ اے ہن بان خالی ہویا، سب توں پہلے تے صفائی کرنی ہے تے تاں ہی کوئی اگلا کم ہونا۔ او یارا، اے نکیا کھوتی نوں بنھیں۔ او کھوتی تے انہاں ساریاں دا دعا کھواون والی ڈھوراں نوں، کیوں جی؟ کھوتی نوں اسی پٹھ ڈھوڑو کے مار نہ ونجے۔ تے انشاءاللہ اگلے ولاگ ملدے آں۔ ہسدے رہو، وسدے رہو، وڈے دی گلاں نکیاں دسدے رہو، بسترے پا کے ساڈی ویڈیو ویکھدے رہو۔ چنگا، رب راکھا، اللہ حافظ۔